کہ سائنس کی اے۔ سائنس اوس علم دا ناں آ جیہڑا انسان نے اپنے ہتھاں نال، تجربے دے نال تے اپنی سوچ تے چیزاں نوں دیکھ کے، غلط کر کر کے، فیر درست کر کے، غلط کر کے، درست کر کے، مشاہدے دے نال تے تجربے دے نال تے اپنی سوجھ بوجھ دے نال جیہڑا علم حاصل کیتا، اوہنوں اسیں سائنس کہنے آں۔ تے انسان دے کول موجودہ دنیا دے اتے عام طور تے دو ہی قسم دے اسیں علم جیہڑے ہیگے آ، اوہدے کول ہیگے آ۔ اک جیہڑا جیہنوں اسیں ایہہ کہنے آں کہ جی وحی دا علم آ، یا اللہ نے اپنا علم اپنے انبیاء دے ذریعے انساناں نوں دتا، تے دوسرا علم جیہڑا انسان نے خود اپنے ہتھاں نال، اپنی سوچ دے نال، اپنی محنت دے نال حاصل کیتا، اوہنوں اسیں سائنس کہنے آں۔ اور سائنس جیہڑی ہیگی آ، اوہ کسے وی، ضروری نہیں ہیگی کہ اوہ فزکس، کیمسٹری، بائیولوجی نوں سائنس سمجھ لیا جاوے۔ نہیں، جیہڑے باقی وی مضمون آ، اوہناں وچ وی لوکاں نے بڑا کجھ سکھیا، بڑیاں جداں سیاسیات۔